اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، یہ ایمان دیا 5 شرطیں جڑا بندہ انہیں شرطیں دے اتے ایمان گھن دے انہیں کو منے دے ان دا ثابت ایمان ہے، ٹھیک ہے نا۔ ایمان دیا شرطیں جڑے ہیں وہ 5 ہیں کہ توجہ کرے سو اسا دو دسیندے ہیں۔ سب تو پہلے ایمان مفصل، آمنت باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر والقدر خیرہ وشرہ من اللہ تعالی والبعث بعد الموت، ٹھیک ہے نا۔ ترجمہ کیا ہے؟ ترجمہ یہ، میں ایمان لایا اللہ پر اور اس کے فرشتوں پر اور اس کی کتابوں پر اور اس کے رسولوں پر اور قیامت کے دن پر اور اچھی اور بری تقدیر پر کہ وہ اللہ تعالیٰ کی طرف سے ہے اور مرنے کے بعد جی اٹھنے پر، ٹھیک ہے نا دوستو۔ سب تو پہلے ایمان گھننا بنے اللہ تبارک و تعالیٰ دی ذات دے اتے، ٹھیک ہے نا دوستو۔ سب تو پہلے بندے دا ایمان ہونا چاہیے جو اللہ وحدہ لا شریک ہے، ان دا کوئی شریک ہے نہیں۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات دے اتے ایمان گھننا میں گھننا ہونے کہ وہ ذات جڑی ہے وہ کلی ہے، ٹھیک ہے نا۔ ان دے بعد وملائکتہ، اون ذات دی ملائکہ دے اتے اللہ تبارک و تعالیٰ دے فرشتے دے اتے ایمان گھننا ہونے جو اون ذات دے جڑے فرشتے ہیں نوری فرشتے ہیں، ٹھیک ہے نا۔ ان دے بعد فرشتے دے بعد اللہ تبارک و تعالیٰ نے جڑیاں کتاباں نازل کیتیں، تورات، انجیل، زبور، قرآن پاک، انہیں دے اتے ایمان گھننا ہونے کہ اون ذات نے برحق اور یقیناً اون ذات نے اپنے پیغمبر اپنے رسولیں دے اتے کتاباں نازل کیتیں۔ کتابیں دے اتے جڑے ویلے وہ بندہ ایمان گھننا ہے۔ ان دے بعد رسول اللہ تبارک و تعالیٰ نے جڑے رسول جڑے پیغمبر دنیا دے اتے بھیجن، انہیں رسولیں دے اتے انہیں پیغمبر انہیں نبی دے اتے ان انسان کو یقین اور انہیں دے اتے بھی ایمان گھننا وے کہ اللہ تبارک و تعالیٰ نے رسول پیغمبر کو دنیا دے اتے بھیجے کہ اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا دین دی تبلیغ دین دا پیغام پہنچاویں، ٹھیک ہے نا۔ رسولیں دے اتے ایمان گھننا دے بعد قیامت دے اتے ایمان گھننا وے کہ قیامت برحق کے ایک نہ ایک نہیں، قیامت آمنی ہی آمنی ہے، ٹھیک ہے نا۔ ان دے بعد اللہ تبارک و تعالیٰ دی اچھی بری تقدیر دے اتے اللہ تبارک و تعالیٰ جڑا بھی اگر سخت ٹائم دیتے سی، اگر انسان کو کوئی تکلیف دیتے سی، پہلے خوشی دیتے سی والا غمی دیتے سی، یا پہلے غمی دیتے سی یا خوشی دیتے سی، اللہ تبارک و تعالیٰ دی رضا دے اتے اون انسان کو اون بندے کو راضی ہونا چاہیے ہے، ٹھیک ہے نا۔ ان دے بعد مرن دے بعد جڑی زندگی ہے، مرن دے بعد جڑے ویلے اٹھتی بندہ اون دین دے اتے بھی اون بندے کو ایمان گھن آونا چاہیے ہے کہ موت دے بعد یقیناً اللہ تبارک و تعالیٰ ایک دین ساکوں آکسی جو معاشر دے جڑا میدان ہے وہ قائم بھی تھی سی، اللہ تبارک و تعالیٰ دے جڑے فرشتے ہیں انہیں دے پیغام دے اتے ساکوں اٹھنا پائے سی، اور جڑے ڈیہ کو اساں اٹھوں قبر دے وچوں اون ڈیہ دے اتے بھی انسان کو ایمان گھننا ہونا چاہیے، ٹھیک ہے نا۔ کل اساں ایمان مجمل پڑھسوں، ان دا ترجمہ پڑھسوں، انشاءاللہ سارے نال منسلک رہسو تاکہ اساں پاکیزہ دین دے حوالے دے نال پیغام آپ تک پہنچا سکوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔